السلام علیکم دوستو، واقعی اچھائی جیہڑی اے کسے چیز دی محتاج نہیں۔ تے ساڈے علاقے دی جانی مانی ہستی اے چوہدری محمد آصف، چوہدری اسماعیل تے اوہناں دے بھرا جیہڑے نیں، اوہ علاقے واسطے جو کجھ کر رہے نیں، اوہ علاقے واسطے بھرپور کوششاں کردے نیں پئے۔ اپنے ولوں جنا اوہناں کول ہوندا پیا، اونا کردے نیں پئے۔ ایہہ کل دی ویڈیو اے کہ کل جناب اک روڈ تے جاندیاں میں ایکسیڈنٹ ہوندا ویکھیا سرکار اپنیاں اکھاں نال۔ تے ٹھیک 10 توں 15 منٹاں بعد اوہناں دیاں کوششاں نال جو کجھ 1122 ساڈے علاقے دے وچ آئی اے سرکار، اوہ گڈی دستی اوتھے اپڑ آئی اے۔ تے میں سمجھنا کہ انسان دی جان بچ جے نا، اس توں وڈا کم کوئی نہیں ہے کوئی۔ تے بھائی ہوراں نے جناب علاقے دے وچ ایہہ جیہڑا نظام کیتے ہے نا 1122 والا، باقی وی اوہ جیہڑیاں اچھائیاں اوہناں دیاں ہے نیں لوکاں واسطے، اوہ جو کجھ کردے نیں پئے، تے بھائی ہوراں نوں بئی اسی بہت ہی جناب اپریشیٹ کرنے آں بئی اوہناں دی مہربانی آ جنہاں ساڈے علاقے دے وچ، چھوٹے جیہے علاقے دے وچ ایڈا وڈا پروجیکٹ جیہڑا اے سرکار، ایڈا وڈا کم جیہڑا اے اوہ کیتے اے۔ تے جناب سارے بھراواں نوں ریکویسٹ وی اے کہ جیہڑا بندہ اچھائی کردا اے نا، آہندے نیں نا، اپنے علاقے دے وچ یا آپاں جتھے رہنے آں، اوتھے 100 واری آپس دے وچ تنازعے ہو جاندے نیں گلاں باتاں توں، لیکن علاقہ چھڈ کے کسے دی صف دے وچ جا کے کھلونا، ایہہ بڑی وڈی بے غیرتی ہوندی اے۔ اپنے علاقے نوں ہمیشہ انج، ایہہ ویکھو نا، مٹھ بند کرنی اے تاں سانوں ایہہ ساریاں انگلاں دی لوڑ اے۔ تے علاقہ جیہڑا اے نا، اوہ اک ہتھ دی مانند اے، مطلب کہ اسی پنج انگلاں واں۔ تے چوہدری آصف صاحب، باقی وی جنے ساڈے علاقے دے جانے مانے لوک نیں، جنہاں نوں اللہ پاک نے بڑا اپنی رحمت نال نوازیا اے، اللہ نے بڑا اوہناں نوں وسیع رزق دتے اے، تے اوہناں نوں چاہیدا اے کہ اپنے علاقے واسطے جیہڑے ساڈی طرح دے غریب غربا لوک نیں، اوہناں واسطے بڑیاں بھرپور کوششاں کرن تے اوہناں واسطے بڑیاں بڑیاں اچھیاں جیہڑیاں نیں چیزاں اگے لیاون۔